حیدر دی شمشیر جناب غازی نے، حیدر دی شمشیر جناب غازی نے، حیدر دی شمشیر جناب غازی نے، زینب دی جاگیر جناب غازی نے، حیدر دی شمشیر جناب غازی نے، حیدر دی شمشیر جناب غازی نے۔ ماشاءاللہ غلام غوث صاحب آئے نے، عمران غوث صاحب ماشاءاللہ تے پتہ لگا ہے لندن تو آئے نے، انگلینڈ تو آئے نے، ماشاءاللہ کاری صاحب تاڑا ہی خیر سارا جاری و ساری ہے۔ حیدر دی شمشیر جناب غازی نے، آخری شعر تو پہلا شعر، حیدر دی شمشیر جناب غازی نے، چار شبان نو سونا دنیا تے آیا، او آندیا حیدر کولوں منہ بھی چمغایا، آندیا حیدر کولوں منہ بھی چمغایا، ایک سونی تصویر جناب غازی نے، حیدر دی شمشیر جناب آخری شعر، آخری شعر اس کلام کا آخری شعر، آخری شعر، جس دے کپڑے سیدہ زہرا سیندے رے، سیندے رے، جس دی خاطر منگ دعاواں جیندے رے، جس دی خاطر منگ دعاواں جیندے رے، او بکری تعبیر جناب غازی نے، حیدر دی شمشیر جناب ابن علی پنج تن دی کلی، تو ابن علی پنج تن دی کلی، تیرا ولیاں چ اونچا ہے مقام، علی گجھ میری تینوں لگا دے سلام، داتا گجھ میری تینوں لگا دے سلام، راوی دے کنڈے میرے داتا ڈیرا لایا، میں صدقے داتا تو، میں صدقے داتا تو جنہ لور نو آن وسایا۔